سیج پلنگ تے سون آلے دی منجی ٹھوک۔ الفاظ تے غور کریا جے۔ سیج پلنگ تے سون آلے دی منجی ٹھوک، بادھوں سڑکے ڈاہ جاندا اے دھون دا سریا۔ مغرور انسان آخر دے وچ ناکام ہی ہوندا ہے۔ اج دا کلام اسے مغروری دے بارے چ اے، جیہدا سرنامہ دھون دا سریا ہے۔ پا گل وچ پھاہ جاندا اے دھون دا سریا۔ پا گل وچ پھاہ جاندا اے دھون دا سریا، اوکھا کر مڑ ساہ جاندا اے دھون دا سریا۔ اوکھا کر مڑ ساہ جاندا اے دھون دا سریا۔ اگلا شعر اے، خوشیاں ہاسے رس جاندے نیں اچن چیت۔ خوشیاں ہاسے رس جاندے نیں اچن چیت، لیکھے لکھ دکھ آہ جاندا اے دھون دا سریا۔ لیکھے لکھ دکھ آہ جاندا اے دھون دا سریا۔ دل دیاں سبھے گلاں دل وچ رہندیاں نیں۔ دل دیاں سبھے گلاں دل وچ رہندیاں نیں، محل اسارے ڈھاہ جاندا اے دھون دا سریا۔ محل اسارے ڈھاہ جاندا اے دھون دا سریا۔ ٹبے ٹوئے گین کوئی انھے موڑاں دی۔ افضال بھائی، ٹبے ٹوئے گین کوئی انھے موڑاں دی، پا انج پٹھے راہ جاندا اے دھون دا سریا۔ پا انج پٹھے راہ جاندا اے دھون دا سریا۔ جیہڑے مغرور بندے ہوندے نیں نا، اوہناں دے سامنے عام بندے گل وی نہیں کر سکدے، لیکن اک وقت آؤندا ہے کہ اوہی بندے کی کردے نیں، ڈر دے مارے جیہڑے اوں وی کردے نہیں، ڈر دے مارے جیہڑے اوں وی کردے نہیں، جھاکا سب دا لاہ جاندا اے دھون دا سریا۔ جھاکا سب دا لاہ جاندا اے دھون دا سریا۔ ہر بندے دی کوشش ہوندی ہے کہ زندگی دے وچ اوہدا حسب نسب اچا ہووے، اوہ کوئی نہ کوئی مقام حاصل کرے، لیکن اگر مغروری ہوئے گی تے آخر تے کی ہووے دا؟ حسب نسب دے پھل اگائے عمراں گال۔ حسب نسب دے پھل اگائے عمراں گال، عزت پیلی واہ جاندا اے دھون دا سریا۔ عزت پیلی واہ جاندا اے دھون دا سریا۔ افضال بھائی، اوہ اکھان اے اردو وچ کہ غرور کا سر نیچا، اسے مضمون نوں میں بیان کیتا ہے۔ سر نیواں مغرورے دا کر اوہدے لئی۔ سر نیواں مغرورے دا کر اوہدے لئی، جو چاہوے اوہ چاہ جاندا اے دھون دا سریا۔ جو چاہوے اوہ چاہ جاندا اے دھون دا سریا۔ سیج پلنگ تے سون آلے دی منجی ٹھوک۔ الفاظ تے غور کریا جے۔ سیج پلنگ تے سون آلے دی منجی ٹھوک، بادھوں سڑکے ڈاہ جاندا اے دھون دا سریا۔ بادھوں سڑکے ڈاہ جاندا اے دھون دا سریا۔ مقطع اے، دسے ہور ضیاء کی سجنو گھراں دے گھر۔ دسے ہور ضیاء کی سجنو گھراں دے گھر، وسدے کر تباہ جاندا اے دھون دا سریا۔ پا گل وچ پھاہ جاندا اے دھون دا سریا، اوکھا کر مڑ ساہ جاندا اے دھون دا سریا۔